نبی علیہ السلام مسجد دے اندر نماز پڑھا رہے نے. آپ صلی اللہ علیہ وسلم نماز پڑھانے نماز دی حالت دے اندر تھوڑا جا آگے ہوئے, پھر آپ صلی اللہ علیہ وسلم پیچھے ہوئے. احباب دی وقار نبی علیہ السلام نے نماز تو بعد سوال کیتا. اللہ دے پاک پیغمبر دے صحابہ نے نماز تو بعد سوال کیتا, یا رسول اللہ پہلے کدی نہیں ہویا, پہلی بار انج ہوئے, تسی نماز دی حالت دے اندر تھوڑا جا آگے ہوئے پھر پیچھے ہٹائے ہو, وجہ کی ہے؟ نبی پاک نے فرمایا میرے یارو او میرے وفادارو, نماز دی حالت دے اندر اللہ نے مینوں جنت دکھائی ہے, جنت دا نظارہ کروایا ہے. نماز دی حالت دے اندر جنت اتنی خوبصورت سی, جنت اتنی اعلیٰ سی, میں اگے ہویا وہاں تک میں جنت دا کوئی میوہ توڑ لواں. نبی علیہ السلام نے فرمایا جو ہی میں چند قدم اگے ہویا اللہ کریم نے مینوں اگے جہنم بکھائیے. اے میرے صحابہ یہ جہنم اتنی سخت سی, یہ جہنم اتنی دردناک سی, میں پیچھے ہٹ گیا ہاں, میرے تو جہنم دیکھی نہیں گئی. ہن ذرا توجہ کر دے جانا, ایتھے ایک نقطہ سمجھانا چاہنا. نبی پاک نے بات فرمائیے, ہن توجہ کرنا. اللہ دے پیغمبر اس تو پہلے گل بیان کر چکے سن کہ جنت دیاں خوشبوواں دور تو آندیاں نے, جہنم دا سیک, جہنم دے انگارے, جہنم دی تپش بھی دور تو آندی ہے, جنت دیاں خوشبوواں دور تو آندیاں نے, جہنم دی بدبو بھی دور تو آندی ہے. صحابہ کرام نے اگے اے نہیں آکھیا یا رسول اللہ اسی 4 فٹ تے کھڑے ہاں, تہانوں جنت دا نظارہ ہویا ہے, سانوں خوشبو نہیں آئی, اتنی وڈی جنت سانوں تے نہیں دسی. نبی علیہ السلام نے آکھیا ہے میں جہنم دیکھی ہے یا رسول اللہ 4 فٹ دا فاصلہ ہے, انج 4 فٹ دے فاصلے تے اسی کھڑے ہویا. اللہ دے پیغمبر تسی جہنم دیکھ لئیے, اساں تے نہیں ویکھی, اساں تے جہنم دی تپش اساں تے نہیں سکھی. اللہ دے پاک پیغمبر دی گل تے اعتبار کیتا. کیوں اعتبار کیتا؟ صحابہ دا ایمان ایسا ایمان ہے, زمانہ جھوٹا ہو سکتا ہے, اکھ جھوٹی ہو سکتی ہے, دماغ جھوٹا ہو سکتا ہے, احباب دی وقار ہر بندہ جھوٹا ہو سکتا ہے, بصیرت بصارت جھوٹی ہو سکتی ہے, زمین اوپر جا سکتی ہے, آسمان نیچے آ سکتا ہے, پانی اگاں لگ سکدیاں نے. صحابہ دا ایمان ہے, ساڈے نبی پاک دی زبان اتھر وچوں نکلی ہوئی بات غلط نہیں ہو سکتی, جھوٹی نہیں ہو سکتی. اس وجہ تو اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدِ اهْتَدَوْا. ایمان ہوئے صحابہ کرام جیسا ایمان لے کے آؤ, صحابہ کرام جیسا اپنا ایمان بناؤ.